یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے گونج پیدا ہو جائے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے نسبت تیری قرآن سے اور نعت کے قرآن تو تھوڑی دیر پہلے مسجد تلاوت ہوئی ہے انہاں دی نسبت بھی قرآن پاک نال قبلہ حضرت علامہ مولانا قاری محمد مدثر رضا چشتی صاحب آپ دی نسبت بھی قرآن نال میری نسبت بھی قرآن نال تسی بھی اپنے اپنے گھراں وچ قرآن پڑھدے ہووگے کئیاں دے بچے حافظ قرآن ہونگے ساڈی ساریاں دی نسبت قرآن نال ہے لیکن حسین جے تیری نسبت ہے تیری نسبت تو قربان جائیے آنکھوں مل کے سبحان اللہ نسبت تیری قرآن سے اور نعت کے قرآن تو چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے تیروں کی برسات میں سید نے چھوڑی نا نماز تیروں کی برسات میں سید نے چھوڑی نا نماز زیر خنجر آپ کا پڑھنا دوگانا یاد ہے حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں نہر پر عباس کے ہاتھ بلند کر کے اپنے بازو انو بلند کرنا جیدے بازو گا دی عباس تو قیمتی نہیں نے ہاتھ بلند کر کے آکے گا نہر پر
عباس کے بازو کٹانا یاد ہے نہر پر عباس کے بازو کٹانا یاد ہے آخری وریا کو یا حسین ابن علی تیرا زمانہ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور ہدیہ درود و سلام بارگاہ سید الانبیاء فخر انبیاء امام الانبیاء محبوب کبریا سید دو جہاں احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی بارگاہ عالیہ دے اندر عقیدت اور محبت دے پھول نچھاور کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام واجب القدر سامعین عزیز وقار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بحمد اللہ تعالی اللہ تعالی دی توفیق اور عنایت دے نال عالم نبیل فاضل جلیل مجاہد اہل سنت شیر اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری محمد مدثر رضا چشتی صاحب زیدہ مجدہ آپ دے حکم دے آئین مطابق بندہ نچیز آپ احباب دے نال محو گفتگو ہون واسطے حاضر ہے ماشاءاللہ بہت اچھا اقدام بڑی اچھی کاوش اہل محلہ ساری انتظامیہ اور بالخصوص حضرت صاحب دے زیر سایہ تسائیں پروگرام دا انعقاد کیتا دعا ہے اللہ تعالیٰ دی بارگاہ ذکر امام علی مقام دا صدقہ اللہ جنہ جنہ ساتھیاں اس نیک اور اچھے کام دے اندر حصہ لیا اللہ تعالیٰ دن دگنی رات چگنی ترقیاں عطا فرمائے سامعین عزیز وقار خلاق کائنات نے اپنی لاریب کتاب دے اندر ارشاد فرمایا یا ایھا النفس المطمئنہ اے نفس مطمئنہ ارجعی رجوع کرو لوٹ جاؤ الہ ربی کی اپنے رب دی طرف راضیۃ مرضیہ اس حال دے اندر کہ تسی رب تو راضی ہو جاؤ تے رب تو آڑے تے راضی ہو جائے گا سادی جی گل ہے سادی جی بات اگر کریے جدو بندہ نیک چنگا ستھرا عمل کردا ہے تے اللہ او دے تے راضی ہو جاندا ہے میں گل دا آغاز کر رہے ہیں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے غلاموں مثال دینا میرے آقا دی سنت ہے مثال دے کے سمجھانا میں بات عرض کر رہے ہیں کہ جس طرح تساں ایک اچھا عمل کیتا نیک کم کیتا ذکر امام علی مقام نو سجایا 10 روزہ اپنے حضرت صاحب دے زیر سایہ تساں ایک پروگرامہ دا انعقاد کیتا اے تساں نیک کم کیتا اے نیک کم کیتا تے اس نیک کم دے بدلے اللہ تواڈے تے راضی ہو گیا کیوں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ سرکار فرماندے نے من احب حسینا فقد احبنی ومن احبنی فقد احب اللہ فرمایا جن نے میرے حسین نال محبت کی تھی انہیں مصطفیٰ نال محبت کی تھی تے جن نے مصطفیٰ نال محبت کی تھی انہیں عرشاں دے خدا نال محبت کی تھی ہے تے جڑا حسین نال راضی ہو کے پیار کر دے در اصل مصطفیٰ نہ پیار کر دے تے جڑا مصطفیٰ نہ کر دے عرشاں دے خدا نال پیار کر دے اگر میں سادہ جا گل کر کے کہاں تے انج گل بن دیئے کہ سامعین دی وقار حسین کریم دی محبت بالواسطہ رب دی محبت ہے اور رب دی محبت حسین پاک دی محبت ہے
حدیث پاک دے اگلے الفاظ دے اندر خلاق کائنات دے پیارے نبی نے اعلان کیتا، فرمایا من ابغض حسینا فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ، فرمایا جن نے میرے حسین نال بغض رکھیا انہیں مصطفیٰ نہ بغض رکھیا، تے جن نے مصطفیٰ نہ بغض رکھیا انہیں عرشاں دے خدا نہ بغض رکھیا۔ میں کہا سرکار دی حدیث نے فیصلہ کر کے رکھ دیتا، جڑا حسین نال پیار کرن والا ہوئے گا اور رب نال بھی پیار کرن والا ہوئے گا، مصطفیٰ نال بھی پیار کرن والا ہوئے گا۔ تے میرے مصطفیٰ دا فرمانا ہے، حضور صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا کہ میرے صحابہ ستاریاں دی مانند نے، میرے صحابہ ستاریاں دی مانند نے۔ اگر بندہ ہر وقت اہل بیت ذکر کرن والا ہوئے، دل دے اندر رتی برابر بھی میرے آقا دے صحابہ دا بغض ہویا، خدا دی عزت دی قسم بندہ جنت دی خوشبو بھی نہیں سونگ پائے گا۔ اگر صحابہ دی محبت دل دے اندر ہوئی لیکن میرے کریم آقا دی اہل بیت دی ایک ذرہ برابر بھی محبت دے اندر شک ہویا، جنتی نہیں ہو سکتا۔ جنتی او یہ جڑا نبی دے فرمان دے مطابق نبی دی اہل بیت نہ بھی پیار کردا ہے، نبی دے سارے صحابہ نال بھی پیار کردا ہے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام جو حکم ہے میں انشاءاللہ دے مطابق کوشش کروں گا۔ اگر میں تمہید والے پاسے گیا تو دے واسطے بڑا وقت درکار ہے، چونکہ مختصر جہا ٹائم ہوندا ہے، تو انشاءاللہ تعالی العزیز او دے اندر رہ کے میں اپنی گفتگو نو سمیٹن دی کوشش کراں گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں، تواڈے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے نواسی جناب امام حسین رضی اللہ تعالی عنہ، آپ دی شان مبارک ہے کہ حضرت امام حسین مصطفیٰ دے کندھیاں تے سواری کردے رہے ہیں۔ ایک دن ایک بچہ جاوے پیا، بچہ بازار دے اندر چلدا پیا، بچہ چلدا سی پیا، اچانک میرے آقا تشریف لے گئے تے بچے نو اٹھا کے سینے نہ لایا تے سینے نہ لا کے نا مدنی آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ فرماندے نے صحابہ جی آقا، فرمایا اے بچہ ویکھ رہے ہو؟ جی آقا، فرمایا اے دے واسطے میرا اعلان ہے، ادو تک میں محمد اپنا سر سجدیوں نہیں چکاں گا جدو تک اے بچہ تے اے دے سارے گھر والے جنت وچ نہیں چلے جان گے۔ کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ صحابہ کرام نے عرض کی تھی آقا کوئی رشتہ دار ہے، کوئی عزیز ہے، کوئی برادری دا بچہ ہے؟ حضور نے فرمایا نہ میری برادری دا ہے، نہ میرا رشتہ دار ہے، نہ میرا عزیز ہے۔ آقا ہے کون بچہ؟ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا غلاموں ایک دن میرا حسین اگے چلدا سی پیا، اے بچہ میرے حسین نال کھیڈدا ہے، حسین اگے چلدا سی پیا، اس بچے نو نہیں سی پتا اے دے پیچھے میں ہاں تے حسین نو نہیں سی پتا میرے پیچھے اے بچہ آ رہا ہے۔ اگے حسین چلدا سی، پیچھے بچہ سی، جتھے میرے حسین دے قدم لگدے سن مٹی چکدا سی، چک کے اکھاں نہ لا لیندا سی، مٹی اٹھاندا سی، اٹھا کے اکھاں نہ لا لیندا سی۔ مینوں اینا پیار آیا، میں کہا بچیا تیری محبت تو قربان، ادو تک میں بھی اپنا سر سجدے چوں نہیں چکنا جدو تک تم جنت وچ جان واسطے تیار نہیں ہو جانا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں، تواڈے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے واضح طور تے اعلان فرمایا، حضور نے فرمایا میرے حسنین اے جواناں نے جنت دے سردار نے، تے جن انہاں نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا، تے جن انہاں نال دشمنی رکھی انہیں ساڈے نال دشمنی رکھی۔ بعض لوگ اے وی کہندے نے کہ تسی بڑا حسین کر دیو، کدھر تواڈی طبیعت بدلتے نہیں گئی؟ میں کہ ساڈی طبیعت بدلی نہیں، ساڈا مزاج بدلیا نہیں، اسی الحمدللہ وہ ہاں جڑے نبی پاک دے فرمان مطابق سرکار دے گھر والیاں نال بھی پیار کرنے ہاں، سرکار دے در والیاں نال بھی پیار کرنے ہاں۔ محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے غلاموں، بغداد شریف دے اندر نا ایک بندہ رہندا سی مجوسی اگ دی پوجا کرنے والا، اتو تا ایک بندہ سی عبداللہ بن مبارک، اپنے طاقت دے
मुताबिक जदों इहदे कोल पैसे इकट्ठे होए ना इन्हें सरकार दे दर ते हाज़री देण दा सोचिया। जदों ये हाज़री देण वास्ते अपने घरों निकलिया मक्का मुकरमा गया। मक्का मुकरमा तो होके जदों मदीना तैयबा गया सरकार दे दर ते हाज़री दी ना जदों हाज़री दे के वापस निकलन लगा ते ये अजे राती सुता सी कमरे वाले आका दा दीदार नसीब हो गया। हुजूर फरमाते ने अब्दुल्ला बिन मुबारक जी आका फरमाया तू वापस जाना है जी आका फरमाया जदों जावे ना ते बगदाद शहर दे अंदर फलां फलां घर दे अंदर ना एक मजूसी रहिंदा अग दी पूजा करने वाला जी आका। हुजूर फरमाते ने जदों ओदे कोल जावे ते ओनू मैं मुहम्मद दा सलाम आखी। अर्ज कीती आका अग दी पूजा करने वाला ते तुहाडा सलाम। हुजूर फरमाते ने जाएगा ना जाके ओनू मेरा सलाम आखी बाकी गल्लां फिर करांगे। अर्ज कीती आका जिवें हुक्म बंदा गया दौड़दा दौड़दा जदों बगदाद आया आके मजूसी दे दरवाजे ते दस्तक दी। उन्हें कहा भाई गल सुन मजूसिया तेरे वास्ते बड़ा वड्डा पैगाम लेके आया। मजूसिया दा केड़ा पैगाम है? उन्हें कहा मैं तेरे वास्ते मदीने वाले दा पैगाम लेके आया। अल्लाह करे जड़ा बोले सुभान अल्लाह आज रात सोवे ते मदीने वाले दा पैगाम आ जाए। जिस वक्त पैगाम सुनाया ना ते सुना के अब्दुल्ला बिन मुबारक कहते ने मजूसी मैनू एक गल दी समझ नहीं आई तू है अग दी पूजा करने वाला तेनू सलाम आया मदीने वाले दा गल समझ नहीं आई। उन्हें क्या ये समझ आन वाली भी नहीं मेरे ते मुस्तफा दा करम जो हो गया। उन्हें क्या किवें होया मैनू गल सुना। उन्हें क्या मेरी बेटी दी शादी सी मैं अपने घर दे विच बड़ा अच्छा इंतजाम कीता मेरे नाल घर सी सैयदजादियां दा उन्हां दे सिर दे साईं फौत हो गए सन 3 बच्चियां सन ते एक मां सी 3 सैयदजादियां दे घर 2-3 दिन तो पीछे खाना नहीं सी पक्का। रात हुई जदों सारे मेहमान चले गए मैं अपने घर लेटिया अचानक मेरे कन्ना च आवाज पैंदी है कि छोटी जी बच्ची दी आवाज आउंदी है कहंदी अम्मा वेखो ना ये साडे घर दे नाल रहन वाला मजूसी इनू साडा ख्याल नहीं आया 3 दिन तो असीं भुखे हां इनू साडा ख्याल नहीं आया इन्हें साडे वास्ते ते खाना नहीं भेजा। शहर का हर अमीर बंदा इन्हें बुला लिया सानू इन्हें खाना नहीं दिता। मजूसी कहंदा अब्दुल्ला मेरे दिल ते एडी चोट लगी मैं जल्दी नाल खाना उठाया उठा के पैक किया जाके दरवाजे ते दस्तक दी मैं पेश किया मैं कहा जी खाना लै लो। अब्दुल्ला बिन मुबारक कहंदे ने फिर कहंदे जी खाना ते मैं दे दिता जेड़े वेले मैं खाना दे के वापस आया ना हजे मैं आके अपने घर चारपाई ते लेटिया ते मेरे दिल च ख्याल सी हुण सैयदजादियां खाना खा लैणगियां मगर सैयदजादियां खाना नहीं खाता जेड़ी सी ना छोटी सैयदजादी उन्हें आख्या अम्मा जी ठहरो अजे खाना नहीं खाना। उन्हें कहा पुत्र क्यों? उन्हें कहा अम्मा जी इन्हू सामने रखो ते सामने रख के ना असी हाथ चुक लईए जरा बोलना पैना सुभान अल्लाह। माशाअल्लाह बाज़ौक बंदे ते बाज़ौक खतीब ते माशाअल्लाह मुजाहिद आले सुन्नत क्या बात है यकीन मनो दिल खुश होया। अगे मैं रबी नूर शरीफ च भी आप अहबाब दी ज़ियारत वास्ते हाज़र होया सां साहब दे हुक्म ते मैं हुण भी आया ते खुदा दी इज्जत दी कसम है मैं वल्ला बिल्ला तल्ला मस्जिद च बैठा मिंबरे रसूल ते बैठा बावजूआ झूठ नहीं बोलदा ना बोलण दी आदत है ना वड्डियां करदियां सिखाया कि झूठ बोलना। यकीन मनो रबी नूर शरीफ तो हुण तक अज भी मैं तारीफां करदा आया कि माशाअल्लाह हजरत साहब दा ज़ौक़ हजरत साहब दा प्यार हजरत साहब दी मोहब्बत बेमिसाल है तुहाडी मोहब्बत भी बेमिसाल है। बच्ची ने क्या जी अम्मा हाथ चुकिए हाथ चुक के ना अम्मा नु कहंदी अम्मा इंज करिए ना मदीने वाल रुख कर लईए उची फरमाओ सारे सुभान अल्लाह। आओ मेरे करीम आका दे प्यारे प्यारे गुलामों लाजपाल नबी दे नाल प्यार करने वाले हो। अब्दुल्ला बिन मुबारक कहंदे ने मजूसिया फिर की होया मजूसी अर्ज करदा है ए अब्दुल्ला बिन मुबारक इधर मैं सारा मंजर अपने कन्नां नाल सुनना पिया। इधर छोटी जी बच्ची ने अज अपने हाथी उठाए अज मदीना तैयबा वाल रुख कर लिया मदीना तैयबा वाल अपना रुख करके अपने नाना मुस्तफा दी बारगाह च अर्ज की है ए नाना इस मजूसी ने अज साडा ख्याल रखे आए ए नाना तुहाडी बारगाह च अर्ज करने ए नाना एदा दुनिया ते भी ख्याल रखे आजे एदा आखरत विच भी ख्याल रखे आजे एदा दुनिया
دنیا تے بھی خیال رکھیا جے، اے نانا دا آخرت وچ بھی خیال رکھیا جے۔ اے مجوسی کہندا ہے اس دن گیا اج دا دن آ گیا، میں رب محمد دی قسم ہے روز ویکھنا کدی کوئی سلام لے کے آ جاندا ہے، کدی کوئی سلام لے کے آ جاندا ہے۔ اگر میں اپنے وجدان دی گل کراں ہن مجوسی جناب والا اج بغداد دے اندر اے گلی گلی نگر نگر دے اندر نعرہ بلند کردا ہی ہونا ہے، اوے عظمت آلے نبی بول نہ جانا لوگو، عظمت آلے نبی بول نہ جانا۔ ہاتھ بلند کرو، ہاتھ بلند کرو، جڑا مجبور بندہ نہیں وہ اپنا ہاتھ بلند کر کے میرے نال مل کے پڑھے گا اور ایک ہی آکھے گا عظمت آلے نبی بول نہ جانا لوگو، عظمت آلے نبی اوے بول نہ جانا لوگو، عظمت آلے نبی اوے بول نہ جانا لوگو، اوے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، اوے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ اگر کوئی بندہ یا کے آکھے اور بہتی اہل بیت دیا گلا نہ کریا کرو، اگر کوئی بندہ یا کے بہتا علی علی نہ کریا کرو، اگر کوئی بندہ یا کے آکھے بہتا حسین حسین نہ کریا کرو اور بہتا حسن حسن نہ کریا کرو، وہ دیا گلا میں نہیں آنا بلکہ ایک ہی کہنا ہے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، جس طرح میں نے حکم ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے جناب امام علی مقام جس وقت مدینہ طیبہ قیام وزیر نے یزید لانتی دے پیغام آندے نے مختلف گورنران دے ہاتھ پیغام بھیج دے تخت نشین ہوں تو بات کہ تسی میری بیعت کر لو، اگر بیعت کر لو گے تو ٹھیک وگرنہ جنگ واسطے تیار ہو جاؤ۔ میرے امام پاک فرماندے نے نا یزید میں تیری بیعت نہیں کرنی، جنہ ہتھانوں میں مصطفیٰ دے ہتھاں میں دیتا ہے میں لانتی پلید دے ہتھاں میں ہاتھ نہیں دے سکتا۔ دیکھو میں ایک بات عرض کر لوں، اسی صرف اور صرف یزید نو برا کیوں کہہ رہے ہیں؟ عام عرف عام دے اندر انہیں حضرت امام علی مقام نو شہید کیتا، لیکن امام علی مقام نے او دی بیعت کیوں نہ کیتی؟ کیا وہ تخت نشین سی تا آپ نے بیعت نہ کیتی؟ نا وہ نماز نہیں سی پڑھدا تا بیعت نہیں سی کیتی، وہ شراب پیندا سی تا بیعت نہیں سی کیتی، وہ بدبختیاں کردا سی زناکاری نو عام کردا سی تا میرے امام نے بیعت نہ کیتی۔ پر افسوس اج اسی جھوٹ بھی بولنے ہاں تے اپنے آپ نو حسینی بھی کہنے ہاں۔ یزید دے سارے مشراں نو ساڈے نوجواناں نے اپنا لیا تے اپنے نام نال حسینی بھی لکھ لیا۔ خدا را اپنے حال تے رحم کریے، جیڑے گلاں تو امام پاک نے یزید دی حد تے بیعت نہیں کیتی انہاں گلاں دا انکار کرنا ہی حسینیت ہے۔ تے جے او دیاں گلاں یزید دیاں پھر ہی اسی مننی جائیے، اسی اپنی زندگی چ انہوں نے امپلیمنٹ کر دے جائیے، وہ کم کر دے جائیے، تے پھر اے حسینیت نہیں۔ حسینیت اے یہ کہ جنہ گلاں تو حسین پاک نے او دی بیعت نہیں کیتی انہاں گلاں نو اسی بھی رد کریے، حسینیت پھر قائم ہوندی ہے۔ سامعین دی وقار وقت گزریا، میرے امام پاک فرماندے نے میں بیعت نہیں کرنی، قافلہ
چلیا آپ نے تیاری کر لی مدینہ طیبہ تو نکلے اج مدینہ طیبہ تو جڑے ویلے قافلہ روانہ ہویا میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے غلاموں میرے امام علی مقام تیاری کر کے نا اپنا سامان بن کے اپنے نانا مصطفیٰ دے روزے تے گئے جس وقت نانا مصطفیٰ دے روزے تے گئے نا گھروں نکلن لگے تے آپ دی امشیر آپ دی بہن حضرت پاک بی بی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ اپنے ویر نو پوچھا ویر کتے چلے ہو آپ نے فرمایا میں اپنے نانا مصطفیٰ دے روزے تے چلا وادی بلند بولو سارے کوری سبحان اللہ آؤ میرے کریم آقا دے پیارے پیارے غلام مولا جبال نبی دے نال پیار کرنے والے ہو حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نو اپنے نانا مصطفیٰ دے روزے تے جان واسطے اجی اپنے گھروں نکلے نے ادھر میرے امام علی مقام اپنے گھروں نکلے نال آپ دی ہمشیر بھی نکلی اج چل دے نانا مصطفیٰ دے روزے تے آ گئے نے آ کے نانا مصطفیٰ دے روزے تے ہاتھ بن کے کھڑے ہو گئے اور ہاتھ بن کے کھڑے ہو کے نالے رو کے نانا جان نال ملاقات کر دینے اپنے نانا جان نال ماوے گفتگو ہو گئے آپ اپنے نانا دی بارگاہ چرد کر دینے اے نانا میں تواڈا حسین آیا میں تواڈا یو حسین آیا جڑا تواڈے نال مدینہ طیبہ دے اندر اپنی ساریاں خواہشاں پوریاں کردا رہیا ہاں نانا جی میں تواڈا یو حسین آیا ہاں جڑا تواڈے کندھیاں تے بیٹھ کے سواری کردا رہیا اے نانا میں تواڈا یو حسین ہاں جدیاں اکھاں وچ تسی آنسو نہیں سویا ہون دیندے اے نانا میں تواڈا یو حسین اج مدینہ طیبہ چھوڑ کے جا رہا ادھر اچانک میرے امام علی مقام دی اکھ لگ جاندی ہے میرے کریم آقا دی زیارت پاک ہو جاندی ہے میرے امام پاک نو جڑے ویلے میرے آقا دی زیارت ہوندی ہے تواڈے تے میرے کریم آقا فرماندے نے حسین جی نانا جی حکم ہوئے فرمایا پتر پریشان نہ ہو بیٹا تو میدان کربلا دے اندر جانا ہے اوتھے جا کے بیٹا تو اپنے نال صبر دا مظاہرہ کرنا ہے بیٹا تو صبر کردا جائے گا اللہ تیریاں مدداں کردا جائے گا ادھر میرے امام علی مقام جناب والا اپنے نانا مصطفیٰ دے روزے تے دعاواں کر دینے ادھر حضرت پاک بی بی سیدہ زینب را کے رو کے نانا مصطفیٰ دے در تے کھڑیاں ہو کے دعا کر دیاں نے اج چل دیاں اپنی اماں جان دے روزے تے آ گئے نے حضرت امام علی مقام رو کے عرض کر دینے اے اماں ویکھ لو مینوں تساں فرمایا سی بیٹا جڑے ویلے بھی میرے بابا دے دین تے اوکھا ویلا آوے بیٹا تیری زبان تے پریشانی نہیں آنی چاہیے بیٹا تیری زبان تے انکار نہیں آنا چاہیے اے میرے حسین بیٹا میرے دودھ دی لاج رکھنی اے بیٹا ویکھ لے میرے دودھ دی لاج رکھنی حضرت امام علی مقام نالے روندے نے نالے اپنی اماں جان دی قبر مبارک نو اپنے کجاوے وچ لے کے رو کے عرض کردے نے اماں ویکھ لے تیرا حسین چلا ہے جڑے وعدے میں اپنے نانے نال بچپن چ کیتے سن انہاں وعدیاں نو وفا کرنے واسطے جا رہے ہاں میرے کریم آقا دے پیارے پیارے غلاموں اج کوئی حاجی اگر مکہ مکرمہ جاندا ہے اگر مکہ مکرمہ جا کے جناب والا تواڈے تے میرے کریم آقا دے در دولت تے جاندا ہے اج مدینہ طیبہ چلا جاندا ہے 8 دن 10 دن گزار کے جڑے ویلے مدینہ طیبہ چوں نکلدا ہے خدا دی عزت دی قسم چیخاں مار کے رون لگ پیندا ہے جڑے ویلے حاجیاں دی بس نو لے کے جناب والا اے ساریاں بساں جڑے ویلے گزردیاں نے اج مدینہ طیبہ تو نکلدیاں نے مدینہ طیبہ دیاں جاندیاں جڑے ویلے اج گنبد خضرا دے مینار نظر آوندے نے بندے دیاں چیخاں نکل جاندیاں نے بندہ رو کے کہندا خدا دی عزت دی قسم اگر موقع مل جائے میں ساری زندگی حضور دے در تے گزار دیاں میں کیا میرے حسین پاک دا حوصلہ تے ویکھو نا اج مدینے نو وسان والے اج مدینے چ وسن والے اج مدینے دیاں بہاراں قائم رکھن والے اج مدینے دے والی جا رہے نے اج روضہ تو رسول دے مجاج روضہ تو رسول دے جناب والا آپ حقیقی وارث جا رہے نے میرے کریم آقا دے پیارے نواسے اج مدینہ طیبہ چھوڑ کے جا رہے نے اج صبح دا ٹائم ہے جناب والا نماز فجر واسطے صحابہ کرام گھروں نکل دے نے صحابہ رسول جڑے ویلے اپنے گھروں نکل دے اج نمازاں پڑھن واسطے جناب والا جان
لگتے ہیں اچانک ویکھدے نے میرے کریم آقا دی گال در دولت دے بار اج میرے کریم آقا دی آل مبارک تیاریاں کر کے کھڑے نے سارے صحابہ نے آ کے ہاتھ بن لے رو کے عرض کر دینے سونے ہو آقا جی تسی نہ جاؤنا ایک کوفی کسی نال وفا نہیں جے کر دے آقا تسی نہ جاؤنا مگر میرے امام پاک فرما دینے نانا اوے میں اپنے نانا باغ دے روزے دے اندر اج کوئی بے ادبی نہیں ہون دے مانگا اج میں اپنے نانا پاک دے مدینے دی بے حرمتی نہیں ہون دے مانگا اج میں کوئی جناب والا تے خون ریزی نہیں ہون دے مانگا ہن نالے امام پاک اج مدینہ طیبہ تو نکل دے نے نالے مڑ مڑ کے پیچھے مدینے والوں ویکھ دے نے اگر میں اپنے وجدان دی بات کراں ہن نالے امام پاک روندے ہون گے اج نالے نکل دے ہون گے نالے کہندے ہون گے وچھوڑے دے میں سج میں روز جلایا رسول اللہ ہاتھ بلند کر کے میرے نال گواہی دیو نا آنکھوں بھی چھوڑے دے میں سج میں روز جلایا رسول اللہ بھی چھوڑے دے میں سج میں روز جلایا رسول اللہ کراں دن رات میں تیری آہیں گلایا قافلہ چلیا مدینہ طیبہ تو نکلیا مکہ مکرمہ تو چلیا جناب والا میدان کربلا چاہ گیا جدو میدان کربلا چاہ گیا 7 محرم دا دیہاڑا آیا 3 محرم نو ایک قافلہ پہنچیا طرح طرح دے پیغام بھیجے کہ تسی بیعت کر لو یزید دی تے توانوں بڑیاں عزتاں دتیاں جان گیاں میرے امام پاک فرماندے نے نا عزتاں نہیں لینیاں یہ ساریاں عزتاں میری جتی دی ٹھوکر تے میں عزت لینی ہے تے مصطفیٰ دے دین علی عزت لینی ہے عزت دینی ہے تے مصطفیٰ دے دین نو عزت دینی ہے یزید دے ہاتھ تے بیعت کر کے میں کوئی عزت نہیں لینی میرے کریم آقا دے پیارے غلاموں 7 محرم دا دیہاڑا آ گیا امام پاک دے سارے خاندان تے پانی بند کر دیتا گیا وقت گزریا شہادتاں شروع ہو گئیاں خیمے دے اندر جناب علی اصغر رضی اللہ تعالیٰ نو آپ بیماری دی حالت چھوٹے جے بچے بخار آپ نو آ گیا تے آپ نا اپنی زبان مبارک بار کٹن جی میں بچہ پانی مانگ دے تے چھوٹے چھوٹے بچے تے حضرت پاک بی بی شکینہ نو کہنے لگے شکینہ تو اپنے بابا کل جامے نا تیرے بابا تیری گل نہیں موڑ دے تے شکینہ جے تو آنکھیں گی نا اپنے بابا نو کہ پانی لے آؤ تے تیرے بابا پانی لے آؤں گے تے میرے شابر حسین دی شابرہ بیٹی بولی کہنے لگی نا میرے بابا کدی بھی پانی نہیں منگن گے کیونکہ حسین منگن والے نہیں حسین ونڈن والے نہیں بعد لوگوں دا بھی کہنا ہے کہ حسین پاک حضرت اصغر نو لیا تے جا کے کیا بھی یزیدیو پانی دے دیو نا ساڈا ایمان تے ساڈا عقیدہ اے نہیں اگر ایڈی مارن میرے امام پاک تے پانی دا چشمہ جاری ہو جائے نا انہاں پانی نہیں منگیا انہاں کیا مولا جی میں تو راضی ہوں میں حسین بھی راضی ہے حضرت سیدہ شکینہ محو گفتگو اپنے ارد گرد سوال کرنے والے انہوں فرما دیا نے نا میں اپنے بابا نو نہیں کہنا ہاں تسی زد کر دیو میں اپنے چاچا نو جا کے کہیں نہیں میرے چچا حضرت جناب غازی عباس پانی لیا سکتے نے جناب غازی عباس نو بلایا تے فرما دیا نے چچا میں تو اڈے کو لوگ جو منگا عطا کرو گے میرے امام پاک دی شہزادی جدوں گل کی تھی تے جناب
जनाब गादी अब्बास बोले, आप फरमाते ने बेटा मंग तू सही, जो मंगेगी अता करांगा, जो अता कर सकता होया करांगा। आख्या चाचा फिर मैनू पानी लिया दियो, मैं अपने असगर वीर नू पानी पिलाना चाहनी हाँ। हजरत जनाब गादी अब्बास बोले, फरमाया बेटा पानी तो मैं ले आवा लेकिन तेरे बाबा इजाजत नहीं देंदे। हजरत जनाबे इमाम पाक आप अपने खैमे के अंदर तशरीफ फरमा सन। जनाबे गाजी अब्बास आप फरमाते ने बेटा अपने बाबा को इजाजत लै दे। हजरत पाक बीबी शकीना आप फरमांदियां ने तुसी मेरे उत्ते कपड़ा दियो ते मैनू उठा के बाबा दे खैमे च लै जाओ। मैं जाके बाबा नाल गल करनी हाँ। जिस वक्त मेरे इमाम पाक दे खैमे जनाबे गाजी अब्बास गए, हजरत इमाम पाक फरमाते ने अब्बास बोल किवें आए हैं। हजरत पाक बीबी शकीना आवाज दी, आख्या बाबा चचा अब्बास खुद नहीं आए, मेरे कहने ते आए ने। हजरत जनाबे गाजी अब्बास इमाम पाक के सामने हाथ बन लए। मेरे करीम आका सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे प्यारे गुलामों, अल्लाहु अकबर कबीरा। आओ मेरे करीम आका दे प्यारे प्यारे गुलामों, लजपाल नबी दे नाल प्यार करने वाले हो। हजरत जनाबे गाजी अब्बास इमाम पाक दे सामने हाथ बन लए। हाथ बन के अर्ज करदे ने, सोहणिया आका जी मैं थोड़ी बारगाह चो इजाजत लैन वास्ते आया। मेरे इमाम पाक फरमाते ने, दसे ना गादी अब्बास का दी इजाजत लैन वास्ते आया है। हजरत जनाबे गादी अब्बास करदे ने, आका जी वेखो ना अज शकीना पानी वास्ते आई है। आका जी वेखो असगर भी पानी मंगदा है। आका तुसी मैनू इजाजत दिओ ना, मैं इन्हां यजीदियां को पानी नहीं मंगागा बल्कि खुद जाके पानी लैके आवांगा। अज नहरे फुरात ते जावांगा, जाके पानी लैके आवांगा। हजरत जनाबे गादी अब्बास रोंदे ने, रो के अर्ज करदे ने, आका मैनू इजाजत दे दिओ। मेरे इमाम पाक फरमाते ने, ना ना अब्बास तू जान दियां गल्लां ना करना। अब्बास इमामे हसन तो बाद मेरा वीर कोई नहीं रह गया। अब्बास इमामे हसन पाक तो बाद मेरा तू ही वीर है। अब्बास अगर तू ही जान दियां गल्लां करेगा, अब्बास मेरा कौन सहारा होवेगा। अब्बास मैं किन्नू वीर समझ के अपना दुखड़ा सुनावांगा। हजरत जनाबे गाजी अब्बास रोंदे ने, रो के अर्ज करदे ने, ना ना आका मैनू इजाजत दे दिओ। हजरत पाक बीबी शकीना अपने बाबा जान दी बारगाह च अर्ज करदियां ने, रो के अर्ज करदियां ने, ऐ बाबा अज चचा अब्बास दी वास्ते मैं सिफारिश लैके आई हाँ। बाबा जी अपने मेरे चचा जान अपने भाई जान नू इजाजत दे दिओ। अज हजरत जनाबे गाजी अब्बास नू पानी लैके आउण दी इजाजत दे दिओ। हजरत जनाबे इमाम अली मकाम जनाबे वाला हुण नाले रोंदे ने, नाले अपने वीर नू इजाजत देंदे ने। अज जनाबे गाजी अब्बास जनाबे वाला इजाजत लैके इमाम पाक दे कदमां ते हाथ रखिया, रख के जड़े वेले चलन लगे ने। इधर हजरत गाजी अब्बास इमाम पाक दे खैमे चों बाहर निकले। मेरे इमाम पाक फरमांदे ने, अब्बास रुक जा। हजरत जनाबे गाजी अब्बास मुड़ के पिछा वेखदे ने। फिर मेरे इमाम पाक फरमांदे ने, चल जा चला जा। फिर इमाम पाक जड़े वेले इजाजत देंदे ने, हजरत जनाबे गाजी अब्बास चलन लगदे ने। इधरों फिर आवाज देंदे ने, 3 मरतबा मामला कीता। हजरत जनाबे गाजी अब्बास ने हाथ बन लेने, अर्ज की, सोने मैं इस गल नूं जानना तुहाडा दिल नहीं करदा मैनू भेजण दे, पर आका मैं जाना चाहना वा। आका जी मैं जाना चाहना, मैनू जान की इजाजत दे दिओ। मेरे इमाम पाक फरमांदे ने, ओए अब्बास ओए जांदियां जांदियां अपने वीर दे गले ते लग जा। हजरत जनाबे गाजी अब्बास ने हाथ बन लए, अर्ज की, आका मैं तुहाडे गले नहीं लग सकदा। आका मैं तुहाडे कदमां नाल लग सकना। आका मैं सारी जिंदगी तुहाडी खिदमत च गुजारी है। आका मैं तुहाडा मुरीद बन के जिंदगी गुजारी है। आका मैं कदी भी तुहाडे गले नहीं लग सकदा। आका जी मैं तुहाडे कदमां च जिंदगी गुजारी है। आका मैं तुहाडे कदमां नाल लग के जाना चाहना। हजरत जनाबे गाजी अब्बास तैयारी कर लई, अजी अपनी सवारी ते सवार हो गए ने। हजरत जनाबे गाजी अब्बास जेड़े वेले सवारी ते सवार हो गए, मेरे इमाम पाक ने फरमाया, जाओ अब्बास और मैं तेरे वास्ते दुआवां करांगा। हजरत जनाबे गाजी अब्बास दे हाथ विच अलम पकड़ाया, एक हाथ दे अंदर तलवार पकड़ा दी। हजरत पाक बीबी शकीना दौड़ियां आईयां ने, लिया के पाक बीबी शकीना ने इंज करके अपना मशकीदा दिता ते मशकीदा दे के फरमादियां ने, ऐ मेरे चचा अब्बास मशकीदा ले जाओ, ऐ मशकीदे दे अंदर पानी भर के लेके आओ ना। हजरत जनाबे गाजी अब्बास ने ये मशकीदा अपने कंधे ते लटका
لٹکا لیا اج کندھے تے لٹکا کے ایک ہاتھ اندر تلوار لے کے ایک ہاتھ دی اندر جناب والا حضرت غازی عباس رضی اللہ تعالیٰ عنہ علم لے کے میرے کریم آقا دے پیارے غلاموں اج مدینہ طیبہ دا بہادر بندہ اج مدینہ طیبہ دے بندر بہادری دے کسیاں والا بندہ حضرت جناب غازی عباس جڑے ویلے نکلے نے اج میدان کربلا دے اندر جڑے ویلے حضرت جناب غازی عباس علی دا شیر پتر آیا ادھر سارے یزیدی ڈر گئے نے آندے نے اج کون میدان دے اندر آ گیا ایک لعنتی بولیا آندا اے تے عباس دوجا لعنتی بولیا آندا انج پیا لگدا اے او جویں میدان دے اندر اج میدان کربلا دے اندر عباس نہیں بلکہ علی المرتضی آ گئے نے اج شیر خدا آ گئے نے آؤ میرے کریم آقا دے پیارے پیارے غلاموں حضرت جناب غازی عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ جڑے ویلے مشکیدہ لے کے نکلے نے ادھر مشکیدہ لے کے علم ہاتھ چ پکڑ کے اپنی تلوار لے آتے نکلے حضرت جناب غازی عباس نو ویکھ دی حضرت پاک بی بی سکینہ اپنے ہاتھ دے اندر پیالہ پکڑیا اج خیمے دے باہر با پردہ کھڑیاں نے حضرت پاک بی بی زینب بھی اپنے ویرنوں پیاں ویکھ دیاں نے جناب غازی عباس جاندے نے اپنی تلوار لہراندے نے جڑا یزیدی سامنے آندا ہے ایک گاجر مولی دی طرح کٹ کے رکھ دیندے نے میرے کریم آقا دے پیارے غلام جناب غازی عباس اج چلدیاں نہر فرات تے پہنچ جاندے نے اج نہر فرات تے جا کے میرے کریم آقا دے پیارے نواسے حضرت جناب غازی عباس اپنی سواری نو حکم دیندے نے اے سواریے میں تینوں حکم دینا وا اج نہر فرات تو پانی پی لے سواری رب دی بارگاہ چ عرض کر دیے اے مولا میں تیری بارگاہ چ عرض کرنی اگر جناب اسماعیل دے وقت حضرت جناب اسماعیل دے ذبح دے وقت مولا اگر چھریاں بول سکدیاں نے مولا مینوں بھی زبان عطا کر دے اج میں بھی جاندیاں غازی عباس نال دو گلاں کرنیاں چاہنیاں حضرت جناب غازی عباس نال ماوے گفتگو سواری عرض کر دیے سونیا میں پانی نہیں پینا جناب غازی عباس فرماتے نے پانی کیوں نہیں پینا عرض کر دیے سونیا میں بھی وفادار سواریاں آقا میں پانی نہیں پینا جناب امام قاسم پانی پیتیوں بنا چلے گئے اور محمد پانی پینے پیتیوں بنا چلے گئے حضرت ابو بکر بن علی چلے گئے اج عثمان بن علی چلے گئے اج عمر بن علی چلے گئے انہاں بھی پانی نہیں پیتا آقا اج میں بھی پانی نہیں جے پینا حضرت جناب غازی عباس جناب والا ہنج کر کے نہر فرات تو اپنا چلو بھریا اج پانی پین لگے دل دے اندر خیال آ گیا اگر کل قیامت والے دیاڑے بابا علی المرتضی نے سوال کر لیا اوے ابا اور تو پانی پی لیا تیرے حلق تو نیچے کنے پانی اتر گیا اور میرے حسن دا شہزادہ جناب والا اور نہر فرات دا پانی نہ پی سکیا اور نہ محمد پانی نہ پی سکے اور غازی عباس تو کنے پانی پی گیا حضرت جناب غازی عباس نے پانی نہ پیتا اور میرے کریم آقا دے پیارے پیارے غلاموں حضرت جناب غازی عباس نے جلدی نال اپنا مشکیدہ بھریا اج پانی والا مشکیدہ بھر کے جڑے ویلے امام پاک نکلے نے اج غازی عباس نکلے نے ادھر میرے امام پاک اپنے خیمے دے باہر کھڑے ہو کے اپنے ویر دی بہادری پہ ویکھدے نے ادھر پانی لے کے میرے امام غازی عباس نکلے اج سکینہ بڑی راضی ہو گئی اپنے ویر اصغر والوں ویکھ کے کہندی ہے اوے اصغر رک جا ہن رونا بند کر دے او ویکھ لے اج میرا چچا عباس پانی لے کے آ رہے نے اج میرے چچا عباس پانی لے کے آ رہے نے اصغر ہونے پانی آ جانا ہے ہونے پانی آ جانا ہے اصغر تو پانی پی لویں گا حضرت جناب غازی عباس جیلے ویلے اج مشکیدہ لے کے نکلے نے میرے کریم آقا دے پیارے پیارے غلاموں ادھر لعنتی یزیدی بولے نے کدی عمر بن سعد بولیا کدی جناب والا شمن بولیا کدی خولی بولیا آنکھن لگے دیکھو اور پانی ڈاک لو اگر یہ پانی خیمیاں تک چلا گیا آج یزیدیاں دا نام و نشان مٹ جائے گا اور قیامت تک کوئی یزیدیاں دا نام لینے والا نہیں رہے گا اور جلدی کرو پانی ڈاک لو
मगर जेड़ा यजीदी सामने आंदा है गाजी अब्बास अपनी तलवार चला देने उस यजीदी नु वासिल जहन्नम कर देंदे ने। अगर कोई यजीदी सामने आंदा है ओनू वासिल जहन्नम कर देंदे ने। इधर यजीदी वासिल जहन्नम आ रहे ने। शायर बोलिया कहंदा 3 दिन दे करे आए सैयद होया सब दिया खुशक जुबाना फिर भी वद वद जाना दितिया मेरे गाजियां शेर जवाना। इधर जेड़े वेले मेरे गाजी अब्बास अजवार कर देने इधर लानती यजीदी बोले आंदे ने इंज काम नहीं जे चलना। और गाजी अब्बास नु अगर पकड़ना है अगर गाजी अब्बास नु पकड़ना है फिर इंज कर लो अज गाजी अब्बास ते यकबारगी नाल हमला कर दियो। हुण जनाबे गाजी अब्बास ते यकबारगी नाल हमला कीता गया। कोई तीर सज्जे पासों आन लग पिया कोई खब्बे पासों आन लग पिया मगर गाजी अब्बास की सवारी दौड़ दी है पई। अचानक एक यजीदी आ गया मेरे गाजी अब्बास ने सज्जे बाजू ते अपने मशकीजा लटकाया है। एक यजीदी आ गया उन्हें आके जनाबे गाजी अब्बास से अज सज्जे बाजू ते वार कीता। हजरत जनाबे गाजी अब्बास दा और सज्जा बाजू कलम हो गया मेरे गाजी अब्बास दा सज्जा बाजू कलम हो गया। मगर अली दा खून मेरे मुस्तफा दा गुलाम मेरे करीम आका दी जनाबे वाला आले पाक मेरे करीम आका दी आले पाक दे अंदर अल्लाह ने ऐसा जज्बा रखिया। जनाबे गाजी अब्बास ने बाशकीदा पकड़िया अपने खब्बे बाजू ना पकड़ के अपने खब्बे बाजू ते लटका लिया। हुण जेड़े वेले लानती यजीदी अगा वधिया इस लानती ने भी आके जनाबे गाजी अब्बास ते दूजे बाजू ते वार कीता। इधर जनाबे गाजी अब्बास दा दूजा बाजू भी कलम हो गया। फिर भी अली दा पुत्र हिम्मत ना यारे हजरत जनाबे गाजी अब्बास फिर भी हिम्मत ना यारी। जनाबे गाजी अब्बास इधर जनाबे वाला अज जख्म पे आउंदे ने इधर मेरे इमाम पाक रोंदे ने आए वीरा ओए गाजी अब्बास तू भी छड़ के जा रहा है और मैं तेरे बाद किनू वीर आखांगा। इधर पाक बीबी ज़ैनब पर्दे च बह के रोंदियां ने पईयां वे वीरा अज सानू छड़ के जा रहा है। हजरत पाक बीबी सकीना दा एक रंग आंदा एक रंग जांदा है। हजरत सकीना भी रोन लग पईयां अज चीखा मार लग पईयां रो के बाबा नू कहंदियां ने बाबा वेखो यजीदी मेरे चाचे नाल अज किड्डा जुल्म पे करदे ने। बाबा मेरे चाचा बाग नू फड़िया जे। हजरत जनाबे गाजी अब्बास जनाबे वाला इधर अली दा पुत्र हिम्मत नहीं पिया यार दा अपने मशकीदा जनाबे वाला अपने दंदान मुबारक विच लैके जेड़े वेले गाजी अब्बास दौड़दे आउंदे ने यजीदी बोले ने आंदे ने इंज करो गाजी अब्बास ते तीरां दी बारिश कर दियो। और गाजी अब्बास ते तीरां दी बारिश हो गई। कोई तीर सजियों आवे कोई खबियों आवे कोई सामने आ गया कोई पिछले पासे आ गया। अज 360 तीर मेरे जनाबे गाजी अब्बास दे जिस्म ते लगे 360 जख्म आ गए ने। हजरत जनाबे गाजी अब्बास दा मशकीदा जेड़ा आप दे सीना पाक ते लेटिया आप दे सीना पाक ते लटकिया जनाबे वाला एक लानती आ गया उन्हें आके नेदा मारिया। हजरत जनाबे गाजी अब्बास दा सीना चीरदा ये मशकीदा जमीन ते गिरदा पिया। मेरे करीम आका दे प्यारे गुलामो अगर कोई बंदा जमीन ते गिरन लगे और जल्दी नाल अपने हाथ थले लगांदा है और मैनू चोट थोड़ी लगेगी मैं क्या गाजी अब्बास की हिम्मत तो कुर्बान जाइए। और जेड़ा थले पिया डिगदा है मगर ओदे दोवे बाजू भी नहीं ओदा की आलम होवेगा। जनाबे गाजी अब्बास दी अखां विच आंसू ने अज खून दे आंसू पे निकलदे ने। आप दे सरे अनवर चो खून निकलिया अखां ते आ गया। जनाबे गाजी अब्बास रोंदे ने। इधर सकीना ने अपना प्याला ठोक करके जमीन ते मारिया रो के अपने बाबा नू कहदियां ने ए बाबा बाबा मैनू पानी नहीं चाहिए बाबा मैं पानी बिना रह सकनी अपने चाचे बिना नहीं जे रह सकती बाबा मैनू मेरा चाचा ले आ दो ए बाबा
پانی بنا گزارا ہو جائے گا مگر چچا بنا گزارا نہیں جے ہونا ادھر جناب اصغر روندے نے حضرت سکینہ فرما دیا نے اوے اصغر چپ کر جا وے تینوں پانی نہیں لبنا وے دعا کر مینوں میرا چاچا لب جائے ادھر جناب غازی عباس دی اکھاں وچ اج خون آ گیا رو کے امام پاک نو پکار دینے آقا میں تواڈا عباس غلام عرض پیا کرنا آقا مینوں پھڑیا جے میرے امام دوڑے دوڑے جاندے نے اج جا کے اپنے عباس ویر نو پکڑ دینے حضرت جناب غازی عباس نو پکڑ دینے حضرت جناب غازی عباس روندے میرے امام پاک فرما دینے اوے عباس اوے کیوں پیا رونا ہے کی گل موت تو ڈر گیا ہے حضرت جناب غازی عباس جناب والا ہاتھ نہیں نے رو کے عرض کر دینے آقا اگر میرے ہاتھ سلامت ہوندے آقا میں ہاتھ نال تواڈے قدم پکڑ لیندا آقا مینوں معاف کر دے آجے میری زندگی نے ایتھے تک وفا کیتی ہے اگر زندگی وفا کر دی آقا میں یزیدیاں نو دس کے جاندا اور میں آقا حسین دا غلام میں آقا حسین دا ساتھ نہیں چھڑنا آقا جی میں کی کراں میری زندگی نے وفا نہیں کی تھی میرے امام پاک فرمان دینے عباس اور رونا چھوڑ دے جناب غازی عباس رو دینے میرے امام پاک فرمان دینے عباس اور رونا کیوں ہے عرض کر دینے آقا میں موت تو نہیں ڈریا آقا رونا اس وجہ تو آقا میری اکھاں وچ آنسو اس وجہ تو نے میرے آقا حسین کلے رہ گئے آقا میرے حسین پاک کلے رہ گئے نے میرے مرشد کلے رہ گئے نے میرے آقا کلے رہ گئے نے آقا اگے تسی لاشا اٹھا کلے آندے سو آقا میں تواڈے نال دلاسا دینا سا آقا میں تواڈی خدمت کردا سا آقا میں تواڈے نال سہارا بننا سا آقا ہن تواڈے کول سہارا کوئی نہیں رہیا ادھر میرے غازی عباس جناب والا رو کے امام پاک دی بارگاہ چردے کر دینے آقا میری آخری عرض ہے میرے امام پاک فرما دینے بول اے غازی عباس کی کہنا چاہنا ہے جناب غازی عباس عرض کر دینے اے سونیا جدوں میں مر جاواں آقا میری روح پرواز کر جائے آقا میری میت نو خیمیاں وچ نہ لے کے جانا میرے امام پاک فرما دینے کیوں حضرت جناب غازی عباس عرض کر دینے آقا اگر میری لاش خیمیاں وچ چلی گئی میں سکینہ نال وعدہ کیتا سی اے سکینہ میں پانی لے کے آواں گا آقا میرے کول وعدہ وفا نہیں ہویا آقا اگر سکینہ نے میرے لاشے تے کھڑی آئیو کہ میرے کول پوچھیا اے چچا عباس پانی کتے وے میرے کول جواب کوئی نہیں ہونا میرے امام پاک فرما دینے عباس اور جاندیاں جدیاں گلاں نہ کرنا ادھر جناب غازی عباس دی روح پرواز کر جاندیے میرے امام پاک دیاں چیخاں نکل جاندیاں نے آسمان وال منہ اٹھایا آسمان وال رخ کر کے عرض کر دینے جنہ دکھاں وچ دل پر راضی تے سکھیوں نہ تو اے بارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے ادھر میرے امام پاک اپنے ویر دا لاشا اٹھا کے جڑے ویلے خیمیاں وچ لے کے گئے نے اج میرے امام پاک جڑے ویلے لاشا خیمیاں چ لے کے گئے ادھر جناب حضرت پاک بی بی زینب رضی اللہ تعالی عنہ آپ نالے روندیاں نے نالے رو کے کہندیاں نے اے ویرا وے تیرے تے بڑا مان سی اے حسین ویکھے نا اج تینوں عباس بھی چھڈ کے چلا گیا میاں صاحب دی روح تڑپی آپ فرماندے نے پائی پائیاں دے اوے دردی ہاں دے تے پائی پائیاں دیاں اے باواں اے باپ سیراں دے تاج محمد تے ماواں
ٹھنڈیاں ایک بندہ آیا امام پاک دے کول تے کہنے لگا تواڈے کول جو اتنی طاقت ہے، ایک جگہ تے میں پڑھیا ہے رسالے ایک دے اندر کہ امام پاک دے کول نا کھونڈی سی، آپ نے زمین تے ماری تے زمین چو پانی دا چشمہ نکل آیا تے کہنے لگا حسین پاک جلدی کرو نا تو پانی پی لو۔ میرے امام پاک نے جلدی نہ اتھے مٹی چھوڑ دیتی، فرمایا نہیں میں تے او دی رضا وچ راضی ہاں، میں تے او دی رضا وچ راضی ہاں۔ میاں صاحب فرماندے نے طاقت ہوندیاں زور نہیں لایا، طاقت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی، بیٹھے من رضائی، طاقت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی، بن پانی دے پیاسے ہی ٹر گئے دین دنیا دے شائیں، کچھ چاندے تے نہر فرات دا رخ اپنی طرف موڑ لیندے، مگر انہاں رخ نہیں موڑیا، انہاں دسیا لوگو جی میں رب راضی ہے اویں حسین بھی راضی ہے۔ خدا را وقت ہو گیا، کوئی 2-4 منٹ اوپر ہو گئے نے، میں معذرت چاہنا میرے کریم آقا دے پیارے غلاموں، خدا را اسی حسین پاک دا ذکر سنیے تے حسینیت اپنے دل چ سجائیے، حسینیت جی میں حسینیت دا نعرہ لائیے حسینیت زندہ باد، میں حسینیت نو اپنے دل وچ سجائیے بھی، ادھے تے عمل پیرا بھی ہوئیے۔ میرے امام پاک تے آخری وقت نماز نہیں چھڑی، سر نیزے تے پھر بھی قرآن پڑھ دے پے تے اسی قرآن نو کدی ہاتھ نہ لائیے تے پھر کدی حسینیت، نماز دے قریب نہ جائیے تے پھر کدی ساڈی حسینیت۔ دعا ہے اللہ تعالیٰ دی بارگاہ چ اللہ تعالیٰ مینوں اور آپ احباب نو سب نو مینوں سنا کے تانوں سن کے عمل دی توفیق نصیب فرمائے، وما توفیق الا باللہ۔ ماشاءاللہ حضرت نے بڑا کمال خطاب فرمایا۔